بریں چ بیٹھے بندیو، ایس گھنڈی دے ویریاں آ کے بڑیاں بڑیاں گلاں کیتیاں، پر ہک گل یاد رکھیا اے بھئی ایس گھنڈی دے ویریاں دا مسئلہ ایہہ ہے بھئی ایہناں نوں لڑائی تے ظلم دے فرق دا نہیں پتہ۔ پردھان جی، انسانی تاریخ دا کل نتارا کر لو یا دنیا تے آؤن والے انقلاباں دا ویروا یا دھرو دے گھڑمس وچ حق دے چشمے پھٹن دا چرچا سنو تے ایہہ گل دلیل جیہی کسے ننگ دی متھاج نہیں رہ جاندی بھئی ظلم گلاں نال نہیں، ہتھاں نال رکدا ہوندا ہے۔ کیوں جے ظلم نوں ڈکن لئی تے سچ نوں کرماں دی ٹیشی تے بھاون لئی طاقت دا ورتن ایویں ہار لوڑیدا ہے جیویں حیاتی لئی ساہ۔ تے ایسے کر کے ہی کنیاں ہی سورماں ظالماں دا لہو لڑھایا تے جت دی لالی سچ دے متھے تے لائی۔ پردھان جی، ظلم جے گلاں نال رکدا ہوندا تے موسیٰ فرعوناں دے متھے نہ لگدا، کیوں جے ظلم نوں ڈکن لئی ابراہیم ہار نمرود دی اگ چ کدنا پیندا ہے۔ ظلم نوں ڈکن لئی سقراط ہار اپنے ہتھیں مورا چک کے پینا پیندا ہے۔ ظلم نوں ڈکن لئی رائے احمد کھرل بن کے انگریزاں دی ناسی دھوں دینا پیندا ہے۔ ظلم نوں ڈکن لئی 313 دی سپاہ لے کے ہزاراں کراڑاں دا سگ گھٹنا پوندا ہے۔ ظلم نوں ڈکن لئی رائے احمد علی کھرل بننا پوندا ہے۔ ظلم نوں ڈکن لئی پردھان جی خیبر دا بوہا کٹنا پیندا ہے۔ ظلم نوں ڈکن لئی مرحب جیہے ظالم دا گاٹا وڈھنا پیندا ہے۔ تے پردھان جی، ظلم نوں ڈکن لئی مرحب جیہے ظالم دا گاٹا وڈھ کے بعد وچوں جدوں وی ظلم للکارے، کربلا جا کے سر نیزے تے سوار کرنا پیندا ہے۔ ایہہ حق دا جھنڈا چکن لئی، ہر ظلم دا وگدا ڈکن لئی، کوئی دشمن حق دا ات چاوے، کوئی ظلم دی ماری سد مارے، کوئی کافر کوڑا للکارے، کوئی دین دے مان نوں سن لاوے، مڑ گلاں نال نہیں کم چلدے، مڑ نوک سناں تے سر تلدے، مڑ عملاں نال ہی ہڑھ ٹھلدے، مڑ ہتھاں نال دھرو ٹلدے، مڑ گلاں نال نہیں کم چلدے۔ پردھان جی، مڑ گلاں نال نہیں کم چلدے۔ میرے ویری جیہڑے آ کے آہندے رہے بھئی پکھواں نوں پیار نال رام کیتا جا سکدا ہے، ککڑ سکھایا جا سکدا ہے، کبوتر سکھایا جا سکدا ہے، اوہناں توں میں ایہہ پچھنا بھئی ککڑ تے کبوتر کیہڑے ظالم نیں؟ تے میں اپنی گھنڈی دے ایہناں ویریاں نوں اک گل دسنا چاہنا بھئی ویلے دیاں یزیداں نال تساں گلاں کرنیاں نیں تے پئے کرو، ساتھوں کوئی نہ ہوندی۔ کیوں سانوں پتہ ہے کہ ایہہ ظالم گلاں دے بھوت نہیں، ایہناں نوں نتھ نرے ہتھ ہی پا سکدے نیں۔ کیوں ظلم جے گلاں نال رکدا ہوندا تے پردھان جی، ایس دنیا دی راکھی اوزون لیئر تے ہوندا ظلم اقوام متحدہ دیاں 362 رپورٹاں توں کتے پہلے مک گیا ہوندا۔ جے ظلم گلاں نال مکدا ہوندا تے ظلماں موہرے کھلون والے انقلابی ایس دنیا دے ہیرو نہ ہوندے۔ جے ظلم گلاں نال مکدا ہوندا پردھان جی، تے ہر ملک دے قانون وچ ظالماں نوں سزا دیون لئی ڈنڈ مقرر نہ کیتے جاندے۔ پردھان جی، جے ظلم گلاں نال مکدا ہوندا تے ایس بین الکلیاتی ٹاکرے دے سدے تے ایہہ ضمانت لکھی ہوندی بھئی ٹاکرا مکن توں پہلاں پہلاں فلسطین چوں ظلم مک جائے گا۔ جے نہیں، مڑ میں اپنے ویریاں نوں کہنا چاہنا، میرے ویریو، تہاڈے اتے ظلم کدی وی وسیا نہیں۔ وسیا ہوندا تسی وی کہندے، گلاں آلی گل نہیں ہونی۔ سو سو گھڑ دلیلاں دیندے، ظالم دے گلمے نوں پیندے، ساڈے وانگوں ایہو کہندے، نال یزیداں گل نہیں ہونی، گل نال ایہہ گل حل نہیں ہونی۔ نال یزیداں گل نہیں ہونی، گل نال ایہہ گل حل نہیں ہونی۔ آخری گل دا جواب دیواں، اچے شملے آلیو، بئی میرے ویری اوہ بولیاں مجھاں نیں جنہاں نوں ایس گنڈی دے سجن ایہہ سمجھا سمجھا کے تھک گئے نیں بئی جنہاں معاہدیاں، گلاں تے ستھاں دی تسی گل کردے او، اوہناں معاہدیاں چ وی گل اوہندی بھاری اے جیندا ہتھ بھارا اے۔ رب راکھا۔